إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ألا لا إيمان لمن لا أمانة له ولا دين لمن لا عهد له اللهم صل وسلم على سيدنا وحبيبنا وقائدنا وشفيعنا وإمامنا في الدنيا وإمامنا في الجنة أفضل صلوات الله وسلامه عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قال الله عز وجل في كتابه المحكم المجيد والفرقان الحميد إن إبراهيم كان أمة كانتا لله حنيفا ولم يك من المشركين وقال رسول الله صلى الله عليه وسلم أمر النبي صلى الله عليه وسلم بقتل وزغ إنه كان ينفخ على إبراهيم رواه البخاري رحمه الله تعالى عز وجل والعلا ہر قسم دی حمد و ثنا اکائی تنہائی بڑائی اکائی کبریائی رب ارض و سما دی ذات دے لائق اور زیبہ ہے جڑی ذات اتنیاں طاقتاں دی مالک ہے کہ اگر وہ کن فیکون کہہ دے وے تے ساری کائنات دا نظام جامد کر دے وے اور اگر وہ ارادہ کرے تے موت زندگی بنا دے وے زندگی موت بنا دے وے وہ ہر چیز تے قادر ہے اور انگنت لا تعداد درود و سلام سرور کونین نانا حسنین امام الہدا خیر الورا سید الابرار نبی الاخیار افضل صلوات اللہ وسلام علیہ دی ذات اقدس تے کہ جنہاں نے آ کے اس کائنات دے اندر خوشبو پیار وفا حیا اور ایک دوسرے کا درد اور خیر خائی کو متعارف کرایا کہ جگ مہکیا نال خوشبو تیری گلستان تیرے ول تکدا ہے عرشی فرشی انسان حیوان کیا سارا جہان کملی والے تیرے پیار ول تکدا ہے کسے دشمن دی نہیں پرواہ تینوں خود رحمان تیرے تے نظر کرم رکھدا ہے اللہ تعالیٰ انہاں تے اپنیاں کروڑاں رحمتاں فرمائے احباب گرامی اج دا خطبہ جمعۃ المبارک میں ایک اس عظیم ہستی دا تعارف تواڈے سامنے کرنا چاہنا جدی مکمل تفصیل سیرت نو رب رحمان نے 25 قرآن مجید دیاں سورتاں وچ بیان کیتا ہے
اور ایک کم 70 مقامات تے بڑی تفصیل دے نال بیان کیتا، اور او نے سارے نبیاں دے دادا جان ابراہیم خلیل اللہ علیہ السلام، اسی اج انہاں دی سیرت اور انہاں دے اوصاف کہ جنہاں اوصاف دی وجہ تو اللہ تعالیٰ نے انہاں نوں سارے نبیاں دا دادا جان، بیت اللہ شریف دا بانی، اور اج یوم عرفہ ہے، 9 ذوالحجہ ہے، اس دن دا ماشاءاللہ روزہ محبوب سلم دی سنت ہے، اور نال ہی اللہ تعالیٰ 2 سالاں دے گناہاں نوں ہی معاف کر دیندے۔ یہ اج بڑا ہی مبارک دن ہے۔ ویسے بھی جڑا بندہ جمعہ اول گھڑی وچ صحیح طریقے نال ادا کر لیندا ہے، مکمل انہماک توجہ خشوع خضوع دے نال، اللہ تعالیٰ اس خوش نصیب دے 10 دناں دے گناہ معاف کر دے۔ تے اج بہت ہی عظیم ہستی دا ذکر ہے جس نو اللہ تعالیٰ نے 69 مقامات تے 10 20 30 نہیں بلکہ ایک کم 70 مقامات تے قرآن مجید وچ تفصیلاً بیان کیتا ہے۔ اگر غور نال چند منٹ سن لو گے انشاءاللہ ایمان دے وچ باغ بہار آئے گی اور نکھار آئے گا، شرک و بدعت تو بچ جاؤ گے اگر ابراہیم علیہ السلام دے مذہب تے چل گئے، کیونکہ رب ذوالجلال فرماندے نے وَاتَّبِعْ مِلَّةَ إِبْرَاهِيمَ حَنِيفًا، اے میرے محبوب تسی بھی سارے مذہب ادیان چھڈ کے تے میرے ابراہیم خلیل اللہ دے طریقے تے ملت تے چلنا ہے، کیونکہ ان ابراہیم کان امۃ قانتا للہ، کہ ابراہیم علیہ السلام اکیلے ہی رب ذوالجلال کہندے نے پوری امت سن، پوری جماعت سن، اللہ تعالیٰ دے مطیع سن، حنیفہ سارے باطل تو الگ تھلگ ایک عرش والے دے مسلمان تے فرما بردار سن، موحد سن اور موحداں دے امام سن، ولم یک من المشرکین، میں سارے جہان نو چھڈ کے واتخذ اللہ ابراہیم خلیلا، اسی ابراہیم علیہ السلام نو اپنا دوست تے خلیل بنایا ہے، محبت دے آخری درجے تے لیا کے اپنا دوست تے یار ٹھہرایا ہے، سارے انبیاء علیہ السلام دا دادا جان ٹھہرایا ہے۔ وجہ کی ہے کہ انہاں دیاں صفتاں مینوں رحمان نو پسند بڑیاں آئیاں، میں سارے جہاناں دیاں سرداریاں انہاں دے سر تے سجا دیتی تے سونیاں سارے نبی تے ولی قیامت تک تیرے پیچھے نے تے تسی اپنے ابراہیم علیہ السلام دی ملت تے مذہب تے چلنا ہے، کیونکہ ما کان ابراہیم یہودی ولا نصرانیا، ابراہیم علیہ السلام نہ یہودی سن نہ عیسائی سن، کیونکہ یہودیاں تو عیسائیاں تو 600 سال پہلے یعقوب علیہ السلام دنیا تے آئے سن، یعقوب علیہ السلام دے بیٹے اسحاق علیہ السلام نے، اور انہاں دی لڑی وچوں یہ سلسلہ جڑے ابراہیم علیہ السلام نے نوح علیہ السلام دی جماعت وچوں نے، اور نال یہ فرمایا کہ عیسیٰ علیہ السلام دا تے ابراہیم علیہ السلام دا 2160 سال دا وقفہ ہے، لہٰذا کوئی یہودی عیسائی یہ دعویٰ نہیں کر سکتا کہ ابراہیم علیہ السلام ساڈے نے، اگرچہ اج سارا جگ نسبت جوڑن دی کوشش کرتا ہے، کیونکہ ابراہیم علیہ السلام نو وہ مقام ملے ہے کہ ہر بندہ انہاں نال جوڑ کے فخر کرتا ہے، لیکن اللہ تعالیٰ نے نفی کر دیتی کہ میرا خلیل اللہ یہودی بھی نہیں، عیسائی بھی نہیں، بلکہ امتن قانتن للہ، ایک کلے جماعت سن۔ تو انہاں دا تھوڑا جا تعارف سن لو۔ ابراہیم بن آزر بن نحور، انہاں دے والد دا نام آزر بن نحور سی، اور بعض کہندے نے تاریخ، لیکن صحیح راجع قول جڑا قرآن مجید وچ ذکر ہویا ہے، والد دا نام وہ آزر سی، دادے دا نام نحور سی، انہاں دی والدہ دا نام بونا بنت کرنبابن سی، اور انہاں دی جڑی ولادت ہے او عراق جنوبی دے وچ پیدا ہوئے نے، اور انہاں دی وفات او شہر خلیل فلسطین دے اندر مدفن بنے،
कबर बनी और इन्होंने कुल जिंदगी 175 साल पाई। और जिस शहर अग दे छलांग मारी सी उस शहर का नाम है कूसा। इस वजह तो इन्हों के चाचा जान कूसा शहर वेसी और इन्हों की वालदा नूं करनबाबन बिनते बूना बिनते करनबाबन अकूसी कहा जाता है। और इस कूसा शहर जिहड़ा कूफे के करीब इराक दे विच है, उत्थे इन्हों अग दे विच डालिया गया। लेकिन मदफन इन्हां दा पहला किबला फलस्तीन शहर खलील बनिया और उम्र इन्हां दी 175 साल। ये मुख्तसर जिहा इन्हां दा तारुफ है। असल मकसद है कि मैं इन्हां दे औसाफ और इन्हां दा अकीदा बड़े इख्तिसार और जामियत दे नाल तुहाडे सामने रखना चाहना, क्योंकि अरशां वाला रब कई मुकामात ते 70 दफ़ा के करीब अर्श वाला सानू ये समझा रहा है कि मैनू मेरे खलील दियाँ सिफतां बड़ियां पसंद ने, काश के सारे जहान विच भी ये खूबियाँ पैदा हो जान। तो इस वजह तो नबी मोहतरम मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बुखारी शरीफ की हदीस अंदर इरशाद फरमाया, अमरा बे कत्लिल वज़द, आपने फरमाया कि छपकली नू जिहदी किस्म किरला है इनू कतल करो, जिहड़ा एक सट नाल इनू मारे मैं रहमान 100 नेकियां अता करांगा। अल्लाह ताला जी वजह की है इनू मारन ते इन्नी खुशी, इन्ना सवाब, सैकड़े नेकियां की बशारत क्यों है? वजह इल्लत सबब दसिया, काना यनफुखु अला इब्राहिम, ए मेरा दुश्मन है, बेईमान है, ये इब्राहिम अलैहिस्सलाम दी अग ते फूंक मारदा सी। ये बुखारी शरीफ की हदीस है। गोया कि रब रहमान दस रहे ने कि मैनू एक एक किरले तक भी इलम है कि जड़ा मेरे यार खलील नाल दुश्मनी करेगा वो कदे भी मेरा दोस्त नहीं बन सकता, कदे जन्नत च नहीं जा सकता, वो बदबख्त है। बल्कि इन्ना तक फैसला कर दिता, वमन यरगबु अन मिल्लत इब्राहिम इल्ला मन सफिहा नफ्सह, कि जेड़ा बंदा इब्राहिम अलैहिस्सलाम दे अकीदे तो, नजरिए तो, मिल्लत तो, मजहब तो, मंशूर तो, दस्तूर तो, तरीके तो, किरदार तो, गुफ्तार तो, आप दे मिशन तो मुंह फेरेगा, वो दुनिया का बदतरीन बेवकूफ, अहमक, मजनून, मेंटल ते झल्ला ते पागल होएगा, बेदीन होएगा। और जड़ा इब्राहिम अलैहिस्सलाम दे मजहब ते चलेगा और रब दा वली ते प्यारा ते जन्नती होएगा। ते दुआ करो अल्लाह अज सानू भी इब्राहिम अलैहिस्सलाम दा अकीदा, उन्हां दियां प्यारियां प्यारियां सिफतां, आदात मेरे अंदर, तुहाडे मेरे बच्चों के अंदर पैदा फरमा देवे। आओ मैं जड़ी आयत करीमा पढ़ चुकिया, उस तो बाद रब्बे जुल जलाल ने यह जिक्र किया कि इन्ना इब्राहीम कान उम्मतन कानितन लिल्लाह, कि लोगों पहला मसला मैं अपने खलील की सीरत तो यह समझाना चाहना। एक पासे जिस शहर में पैदा होए उस शहर के अंदर उन्होंने अजकल और शहर कहा जाता है, ਉਹਦੇ अंदर 5000 बातिल खुदा सन ते बुत सन, जिन्हां दी इन्हां दे वालिद दादे सारे पूजा ते इबादत करते सन। इस 5000 बुतां दा मुकाबला फिर दूजे पासे सूरज नूं रब बन के पूजन वाले उबादुल कवाकिब ते सितारियां दे पुजारी उबादुल मलूक, बादशाहां नूं नमरूद नूं रब बना के दे पूजन वाले अल गर्ज के सारे जहान दा कुफर, शिरक, जुल्म और असनाम, बुत और सारे बातिल जमातां एक पासे, कल्ला रब दा खलील एक पासे। मेरा रहमान कह रहा कि मेरा खलील जमात है, बाकी सारा जहान ए दे मुकाबले च बातिल है। इन्ना इब्राहीम काना उम्मतन कानितन, ओ लोगो मैं कसरत किल्लत नहीं वेंदा, भावें कल्ला मेरा यार होवे, सारा जहान जहन्नमी ते बातिल ते नजस ते पलीत होवे, मैं अपने कल्ले यार नू जमात बना छड़ना, बाकी सारियां नू जहन्नम दी अग ते राख बना छड़ना। इस वजह तो किसी कहने वाले ने प्यारी तर्जमानी की थी, वो कहता है कि हर जिन्स की ख्वाहिश है कि मेरा खरीदार हो कोई। ज़रा समझना बात बड़ी अहम है। गंदम होए, मकई होए, आलू होवन, जड़ी भी जिन्स होए, अगर वो बिके ना तो सड़ गल जाती, बेकार हो जाती, उसकी तोहीन हुंदी है।
گلیاں بازاراں چ سٹ دیتی جاندی، وہ کولو بدبو تے نفرت پھیلدی۔ اس وجہ تو کہن والا کہندا ہے ہر جنس کی خواہش ہے کہ میرا خریدار ہو کوئی، ہر حسن کی طلب ہے، ہر حسن کی چاہت ہے کہ میرا طلبگار ہو کوئی۔ عجب مار میرے مولا تیری رحمت ہے کہ جو تڑپتی ہے ہر لمحہ کہ گناہ گار ہو کوئی۔ عرش والا خود خریدار بن کے آتا ہے کہ جب ابراہیم خلیل اللہ کی طرح با وفا اور بار کردار ہو کوئی۔ نہیں سمجھے کہ عرش والا خود خریدار بن کر آتا ہے جب خلیل اللہ کی طرح مواہد اور با کردار ہو کوئی۔ تو جدو بندہ مشرک تے پلیت ہوئے تے پھر رب جنت حرام کر دیندہ ہے، جہنم واجب کر دیندہ ہے۔ اگر ابراہیم خلیل اللہ دا عقیدہ آ جائے زمین آسمان گناہاں دے پرے ہومن، میرا مالک سارے گناہ معاف کر کے جنتی نواب تے شہزادہ بنا۔ پر آج سمجھنی یہ بات ہے کہ ایسا یہ سیرت سنن تو بات توبہ کرنی ہے کہ ساری زندگی شرک نہیں کرنا۔ آؤ پہلی صفت یہ بات سمجھ آ گئی کہ مواحد ایک ہوئے، دوجے پاسے سارا جہان ہوئے، رب کدے نال ہے؟ کلے مواحد دے نال۔ تے جماعت بھی اس وجہ تو اے تانے دینے چھڑ دیو کہ فلانے تھوڑے نے تے فلانے بہتے نے۔ کم من فئۃ قلیلۃ غلبت علی فئۃ کثیرہ، بہت ساریاں قلیل جماعتاں۔ اور میں حیران ہوں نا کہ ابراہیم علیہ السلام نو جدو کوسا شہر اگ وچ پایا گیا، 30 گز لمبیاں دیواراں، 20 گز چوڑیاں، بڑیاں گہری کھدائی کر کے خندق کھود کے بڑیاں لمبیاں دیواراں بنا کے کئی دنوں تک وہ لکڑی دا بالن ایندھن اکٹھا کیتا گیا۔ آخر انہوں ننگے بدن کر کے 10 دن قید رکھیا گیا، 40 دن اس اگ وچ رکھیا گیا۔ لیکن اگ بھی رحمت بن گئی، گلشن تے باغ بہار بن گئی۔ اگ دے وچ بھی ایسی نرمی تے خلق تے ٹھنڈک تے خوشبو تے پیار سی کہ ابراہیم علیہ السلام ایویں سیر کرتے سن جویں کسی باغ دے وچ بندہ سیر کردا۔ لیکن جدو لوگاں دے دلاں تے موہراں لگ جان، اے واقعہ ویکھ کے 40 دنوں بعد جدو رب دا خلیل مسکراندا ہویا اگ وچوں نکلیا، ویسے تے نمرود بے ایمان انہاں دی پوری نسل کہہ رہی سی نعم رب ابراہیم، رب تے ہویا تے ابراہیم دا رب ہویا۔ ایک کالے نمرود کانے دے پلے کیے جنہیں اج 40 دنوں بعد اینی آسمان تک اڑدی اگ دے وچوں بچا کے وکھا دتا۔ تے اوویں مسکراندے رسیاں اگ نے ساڑ کے کھول دتیاں، ایویں لگدا ہے جویں اگ بھی میرے خلیل دی خادم سی۔ لیکن مسلمان کنے ہوئے؟ ایک بھتیجا لوط علیہ السلام، ایک کلا مسلمان ہویا تے رب نے اے دے سر تے بھی نبوت دا تاج رکھ دیا۔ اے دی بیوی بھی اندروں مسلمان نہیں ہوئی، وہ بھی جہنم نو گئی لوط علیہ السلام دی، قرآن جی دے چ لکھے۔ لیکن کلا ایڈے بڑے حادثے تو بعد مسلمان تے اج ساڈا حال ہے کہ کوئی دجال آ جائے نا تے اسی 70,000 دجال نو رب مان لیں۔ حدیث جاندا کہ 70,000 دجال نو رب مان لیں۔ سانو ایتھے کوئی جے جا مرضی آ جائے اسی اسی ویلے انہوں داتا تے مشکل کشا مان لیں۔ لیکن وہ لوگ کفر تے انہیں پکے سن، بتاں دی عبادت کہ بت بھی سارے خلیل اللہ نے توڑ دیتے، ٹکڑے ٹکڑے کر دیتے تے نال چیلنج دیتا کہ اگر تواڈے مشکل کشا نے تے بول دے کیوں نہیں، مینوں روک دے کیوں نہیں، تانوں دس دے کیوں نہیں، تسی انہاں کولوں پوچھ دے کیوں نہیں۔ آخر وہ بالکل ہر پاسوں لاجواب ہو کے پھر بھی انہاں ظالماں کفر نہیں چھڈیا۔ اج مینوں افسوس آندا ہے کہ سانو امریکہ، انڈیا، مودی، ٹرمپ تھوڑی جی بے حیائی تے گندی فلم دے دے ساڈے سارے جوان او دے پیچھے لگ کے نماز تے توحید چھڑ گئے۔ میں اس قوم نو کی تقریراں سناؤں، کی درد دل سناؤں کہ اس گھر کو آگ لگی، گھر کے چراغ سے جل اٹھے ہیں سینے کے پھپولے، سینے کے داغ سے۔ آئیے ابراہیم علیہ السلام دی پہلی صفت شاکرا لانعمی
فرمایا مینوں یہ بہت پیارے لگتے ہیں کہ انہاں دے وچ شکر گزاری بڑی سی. سارا جہان مخالف ہے. تانوں پتہ ہے 5 امتحان ہوئے نے. کنے؟ 5 یا 6. بچے تے بی بی ہاجر نو کلیاں چھڑیا جنگل بیابان وچ. پھر بچے دے گلے تے چھری چلانا بوڑھے باپ واسطے آسان نہیں. پھر نمرود دا مقابلہ. پھر اگ وچ خوشی نال چھلانگ مارنا. کیویں ماری کہ ایک طرفی آتش کفاراں والی تے بامبڑ سخت مچاوے، دوجی طرفی آتش عشق الہی تے سخت علمبا لاوے. دونوں طرفی آتش مچی تے شولہ تیز مریندا. جبریل ذرا پیچھے ہٹ دیکھ تماشا تیرا رب کیویں کریندا. آکھیا مینوں کسے فرشتے دی مدد دی لوڑ نہیں. علمہ یکفی عن حالی، میرا داتا تے مشکل کشا تے لج پال جانے. او بچان والا ہے، میں او دی خاطر جان دین والا. کہ وہ تختہ دار پہ بھی جب آئے تو اسے چوم لیا. ایسے جیدار زمانے میں کم دیکھیں، کٹی ہیں گردنیں برسرے میدان مگر جھکی تو نہیں. اور باطل لگے خلیل جھکیا نہیں، آگ وچ چھلانگ مار دیتی. تے آج اسی تے جنت چھڑ کے تے برائی والے جا رہے، عدل چھڑ کے ظلم والے جا رہے، توحید چھڑ کے شرک دے گند والے جا رہے ہیں، سنت دا نور چھڑ کے کافراں دی بے حیائی اور یعنی فحاشی تے ننگے پن والے جا رہے ہیں. ماتم اور افسوس ہے اس قوم تے. نہ سمجھو گے تو مٹ جاؤ گے اے ہندوستان والو. تمہاری داستان تک نہ رہے گی داستانوں میں، اور نہ سمجھو گے کل خون دے آنسو رونا پے گا. پہلی کی ہے کہ ہر حال وچ شکر کیتا. دوسری صفت صابر بڑے سن. کسے میدان وچ گھبرائے آپا تے اجے معمولی جی گل ہوئے تے ایک دوجے نو مارن لگ پے، مسجداں چھڑ گئے، رولے پا دیتے، شرارتاں سج گئیں، دشمنیاں بنا لیں. لیکن انہوں نے بڑا کچھ برداشت کیتا ہے لیکن میدان چھڑیا نہیں. دین تے قائم نے مخلوق دا درد چھڑیا نہیں چھڑیا. اگلی صفت ذا قلب سلیم. ابراہیم خلیل اللہ دا دل سلیم سی. دل دیاں 4 قسماں نے. ایک منکوس ہوندا ہے جدا دل رب الٹا کر دے. اے منافق دا دل ہے. کملی والے دے اگے بہ کے 10 سال جمعہ سنن جنت دے باغ وچ، تے جنوں نفاق دی بیماری ہے او دی بیماری ود تے سکدی ہے، ایمان دا ایک قطرہ بھی اندر داخل نہیں جا. کھجوراں دے تھم رو پین گے، کنکریاں دے پتھر کلمہ پڑھ لین گے، منافق کلمہ دلوں نہیں پڑھے گا. منکوس الٹا دل. ایک میت کافر دا دل مردہ ہوندا ہے، او دی زندگی جانور والی، احساس کوئی نہیں. تیسرا مریض بیمار دل. جے تھوڑی جی دین دی رونق مل گئی تے دین والے آ گیا، تے جے کافراں کول گیا تے بیمار ہو گیا. ایک ہے سلیم دل. لکھ اندھیریاں چلن، جبر و قہر دیاں، عیاشی اور یانی دیاں، لیکن سلیم دل ہوئے جڑا کسے فتنے تو متاثر نہ ہوئے. مردہ مر جائے پر رب دی دہلیز نہ چھڑے. ایک کہہ دے کہ تقدیر پہ کبھی شکوہ نہ کرنا، تیری عقل میں رب کے ارادے سمجھ نہیں آ سکتے. اقبال کیوں پھرتا ہے در پہ در منتیں مانگتا، بھلا بتا تو صحیح کہ کون سا کام ہے جو تیرے پروردگار سے نہیں ہوتا. بھلا بتا تو صحیح کہ کون سا کام ہے جو تیرے پروردگار سے نہیں ہوتا. کیوں کافران دے کولوں ذلیل ہو کے عزتوں بیچ کے رزق منگنا ہے؟ اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی. اور کدی دین دے سودے کر کے بھی قوماں نے مال لیا. رب کو منگیا کرو. خلیل اللہ نے منگیا تے اپنے مولا کریم کو منگیا. ربانا ربانا، جتھے بھی منگیا رب کو منگیا. اگلی صفت کی سی دل سلیم سی. پھر حلیم سن. پھر کانا صدیقن، سچ بولیا. کوئی کہہ سکتا ہے استاد جی بخاری شریف سے لکھے ہے ثلاثت کذبات کہ ابراہیم علیہ السلام نے بھی 3 جھوٹ بولے سن. قرآن کہہ رہا کہ وہ صدیقن نبیہ، سچے نبی سن.
یہ بات سمجھ نہیں آتی۔ مولانا عبد المنان نورپوری شیخ الحدیث انہاں کو سوال ہویا تے ہس کے کہن لگے جڑے آندے نے نا بخاری صحیح نہیں، کیونکہ بخاری دے وچ آیا کہ ابراہیم علیہ السلام نے 3 جھوٹ بولے نے، تے کہن لگے ایو بات تے قرآن وچ بھی آئی ہے کہ انہاں پوچھیا بھی آؤ میلے تے چلیے، تماشے تے چلیے، بتاں دے میلے لگتے سن، اج بھی ماشاءاللہ میلے لگتے ہیں، ادوں بتاں دے میلے سی، اج قبراں دے میلے نے، سارے کام تے عادتاں تے ساڈیاں اوویں چلدیاں آندیاں۔ انہاں کیا انی سکیم میں نہیں جا سکتا، میں بیمار ہوں، لیکن رب تعالیٰ کہہ رہے ہیں میرے خلیل نے میری خاطر بیماری لئی ہوئی سی کہ شرک ویکھ کے غم بڑا سی، دکھ بڑا سی، درد بڑا سی، جلن بڑی سی، میرا خلیل زمین تے روندا سی کہ یا اللہ موقع دے کہ میں اے 5000 بت توڑاں جڑا میری ولادت گاہ وچ رکھیا ہے، با یا پھر قوم میلے تے گئی تے پچھو ساریاں دا صفایا کر دیتا۔ پہلے بت شکنے نے اور دوسرے بت شکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جڑے اسماعیل علیہ السلام دی اولاد وچوں پیدا ہوئے نے تے سارے نبیاں دے سردار، یہ 2 ہستیاں نے جنہاں بت توڑے نے، یا پھر صلاح الدین ایوبی اور محمود غزنوی نے بت توڑے۔ اج اسی ہاں کہ ساڈے گھر گھر بت پیا ہے، تصویراں اسی آدھے نفس نو بت بنا کے پوج رہے ہیں۔ افرائیت من اتخذ الہہ ہوا، کیا اس بدبخت دا حال بھی ویکھیا ہے جڑا اپنے آپ دے نفس نو بت بنا کے پوج رہے، رب بنا کے پوج رہے، جویں دل وچ آئے۔ سانو نہ مولا دی حکم دی فکر، نہ نماز دی فکر، نہ حلال دی فکر، نہ حرام دی فکر۔ اور کفر کیا ہوتا ہے؟ بتوں سے ہے تجھ کو امیدیں، رب سے نا امیدی، بتا تو صحیح کی اور کافری کیا ہے۔ تو بہرحال ابراہیم علیہ السلام اے جھوٹ سن، عام اصطلاح زہری طور تے، حقیقت چ تینے سچ سن۔ ایک جدو کیا سی کہ اے میری سارا میری اخت ہے، اسلامی بہن ہے، کیونکہ انہاں فرمایا سی انہاں دی بیوی تو انہاں تو علاوہ پوری روئے زمین تے دوجا مسلمان ہی کون سی، کہ مسلمان ایک دوجے دے بہن بھائی بھی ہوندے، یہ بھی سچ۔ تے تیسرا انہاں مشرکاں نو سمجھاون واسطے کیا سی بھی آپ بت میں نہیں توڑے، بل فعلہم کبیرہم، اے تواڈے بڑے بت نے ساریاں دیاں توڑاں لائیاں نے، اینوں پوچھو بھی انہیں کیوں مارے۔ لیکن انسان رب آدھے ہتھاں نال بنا کے سجدے کردا سی۔ جدو عقل دا جنازہ، جب رب دین لیتا ہے تو عقل بھی چھین لیتا ہے، جب رب دین لیتا ہے تو عقل بھی چھین لیتا ہے، پھر عقل نہیں رہندی۔ تو اے بھی ابراہیم علیہ السلام دے سچ سن، اے باتاں بخاری وچ نہیں تے قرآن وچ بھی، تے جے اگر بخاری دا انکار کرو گے تو قرآن دا بھی انکار کرنا پے۔ سمجھائی بات؟ سچے، ایک سچے بنو۔ ایک خوبی سی حلیم، حوصلہ بڑا سی خلیل دے وچ، بچے دے گلے تے بھی چھری چلائیے تے گھبرائے نہیں، اگ وچ چھال ماریے تے گھبرائے نہیں، کیونکہ جلد بازی، جلدی غصے وچ آ جانا، جلدی اپنے آپ تو باہر ہو جانا، بندہ وہ ہوندا ہے جڑا دکھ سہ کے بھی مسکراندا رہے۔ اللہ اللہ میرے نبی دا حوصلہ جڑا گالیاں سن کے مسکراندا ہے، اپنے اندر حلم، برداشت، حوصلہ پیدا کر۔ اے بکرا بھی تینوں سبق دیندا ہے کہ کنے پیار نال چھری برداشت کر گیا، لیکن تیرے میرے وچ حوصلہ ہی کوئی۔ ایک انہاں دی صفت سی منیب، ہر ویلے گڑ گڑاندے رہندے سن۔ ایک صفت سی مہمان نواز تے سخی، اینے سخی کہ فرشتے عذاب دے آئے نے۔ یہ سارے واقعات نے، یہ ایک ایک صفت اتے پورا پورا جمعہ، بلکہ اللہ دا شکر ہے 10 جمعے پڑھائے جا سکتے۔ میں تے تانوں کہندا ہونا بھی چلو میری کوشش یہ ہوندی کہ تانوں ہر جمعے قرآن و سنت دے پھل تے کلیاں پیش کیتیاں جان، ہزاراں لکھاں دی تعداد وچ، شاید کسے دی خوشبو تیرے دماغ نو معطر کر جائے۔ سخی تے مہمان نواز، فرشتے عذاب دینے، جا بعجل حنیس، پوچھیا نہیں بھی کی کھاؤ گے پیو گے، اسی تے اتنا پوچھنے ہیں بھی اگلا انکار کرن تے مجبور ہو جائے، لیکن چپ کر کے پورا بچڑا ہی پن کے لے۔ ہن وہ قوم لوط نو عذاب دینا آج سے فرشتے
چک کے پٹھا کر کے آسمان تک لجا کے سٹ کے اتنے اگ دے انگاریاں دی بارش سی پتھراں دی، اور بیٹھے نے کھاندے نہیں تے آپ ڈر گئے۔ جدو خوف محسوس کیتا تے ادو جبریل نے کہا ڈرو نہ، اسی صرف جھٹ گھڑی آئے ہیں تے آ قوم دا پنا چکن لگے۔ اسے لے آخیا بھی میرا بھتیجا لوت بھی اتھے، فرمایا انہوں بچا لاں گا۔ رب آدھیاں نوں بچا لیندا ہے، دوجیاں نوں پھر چک بھی دے۔ تو اگے تسی سنیا ہے وہ ایڈی گندی قوم سی کہ فرشتیاں نال زیادتی کرن واسطے دیواراں پھلانگ کے لوط علیہ السلام دے گھر داخل ہو۔ پھر اللہ نے انہاں دا او حشر کیتا کہ جس باہر سمندر چ انہاں نوں سٹیا گیا، میں خود اتھے گیا، جبائل الخبر علاقہ ہے، 46 کلومیٹر سمندر دے اتنے پل بنی جڑی بحرین نو ٹچ کر دی، اتھے اسی درس دین گئے ساں جبائل الخبر دے وچ، انہوں باہر میت آندے ہیں۔ اج بھی وہ مردار سمندر ہے جتھے اس قوم نو پٹھا کر کے رب نے تباہ برباد کر نام و نشان مٹا دیتا۔ تو بہرحال ایک آپ سخی بڑے سن، پورا بچڑا دعا کرو اللہ سانوں بھی سخی بنا دے۔ ایا رب دے گھر چ چھولیاں تاں نے کہ میرے سمیت آپاں کنجوس بڑے ہیں، نہیں تے رب دے گھر چ جھولی اٹھ ہی نہیں سکتی۔ یہ مولوی صاحب دا سپیکر تے گلا بہ جاندہ ہے چندہ منگتے ہیں کیونکہ سخی کو نہیں رہ گئے۔ ہن شوما دے کول دولت ہے، خرباں پتی نے، گھر لیٹرین تے 1.5 کروڑ تے کروڑ تے لکھ لگتے ہیں، تے رب دے گھر دا میٹر لتھا رہے، لوڈ شیڈنگ ہوے، اینو سخی نو پرواہی۔ جے کوئی ابراہیم خلیل اللہ دا روحانی کروڑوں وچ ایک ذرہ ٹچ رکھن والا ہوندا، انہاں مسجداں وچ غیر دے اگے کدی چھولیاں نہ اٹھن۔ یہ چھولیاں تاں اٹھیاں کہ مال کنجوساں دے ہاتھ آ گیا، حکمرانی بے وقوفاں دے ہاتھ آ گئی۔ اج پچھن دسن والا کوئی نہیں، نماز دے ٹائم سارا جہان ستا ہے، صبح شہر ویران نے تے جدو سون دا وقت سی ادو پارک آباد۔ اور ایویں ہے کہ نہیں؟ عشاء تو بعد شہر آباد نے، کملی والے سوندے سن، پچھلی رات اٹھ دے سن، اسی نماز دے ٹائم سونے ہیں۔ پتہ نہیں ہور ڈنگراں نال مشابہت کی ہوندی، ہور کافراں نال مشابہت کی ہوندی۔ اج جنوں پوچھو مسلمان ہو نہیں، اللہ نے ابراہیم علیہ السلام کیا اسلم، ہو میرے خلیل مسلمان ہو جا۔ آکھیا یا ربی اسلم، تو میں مسلمان۔ فرمایا پھر 5 امتحان نے ذرا میدان وچ اتر۔ آکھیا عرش والے ایک اسماعیل نہیں، لکھاں ہون تیرے اشارے تو قربان کر دیں۔ اینو کہندے نے مسلمان۔ آج میرے رنگے گناہگار نوں کوئی پوچھے بھی اسلام نافذ کر دئیے، میں کہاں گا کر دیو جی۔ کتھے کریے؟ پورے ملک وچ، ضلع وچ، تحصیل وچ، شہر وچ، الہ آباد وچ، گھر وچ کر دیو جی۔ تے جدو آکھو جی تواڈے بدن تے بھی اسلام نافذ کر دے گی، تے اجے زبان چپ ہوئے گی، داڑھی بول کے کہے گی کہ نہیں میں تے مودی دی شکل وچ مراں گا، کملی والے دی شکل پسند نہیں۔ زبان چپ ہوئے گی، وضع قطع بولے گی، بدن دا انگ انگ بولے گا، گھر دی بیٹھک تے ڈرائنگ روم بولے گا کہ میرے گھر وچ تے انڈیا دا کلچر چلدا ہے، ریاست مدینہ دی مینوں تے کوئی بات پسند نہیں۔ ایویں ہوندا ہے کہ نہیں؟ ادو پتہ لگتا ہے جدو حضرت نو آکھو جی تواڈے تو شروع کریے، ادو پھر جواب آندا ہے نہیں۔ تے جے حکمراناں نو پوچھو بھی چور ڈاکو دا ہاتھ کٹیے، کہندے نے کٹو گے تے پھر سارے ہی ٹونڈے ہو جان۔ اور میں کل تھانے بھی یہ بات کی تھی کہ ڈاکو اج لوگاں دیاں پسلیاں توڑ جان، سر چیر جان، بچیاں چک کے زنا کر جان، پوچھن والا کوئی نہیں، تے بے گناہ مسکین نو بچان والا کوئی۔ ایسے تو نہیں اس ریاست مدینہ بنتی۔ اور میرے ویر کچھ سوچنا پے گا، کچھ سانو بھی اسلام دے رنگ وچ ڈھلنا پے گا۔ اللہ میری توبہ، اللہ سانو سارے نو ابراہیم علیہ السلام دا روحانی بیٹا بنائے۔ میں عرض کر رہا سا اعتراض نہیں، میں سب تو پہلے اپنے آپ نو زیادہ گناہگار سمجھنا کہ آج اسی اسلام نو قبول کرن واسطے تیار ہیں۔ صرف باتیں ہی باتیں رہ گئی ہیں۔ اگلی بات، اگلی صفت کی ہے مبلغ، مخلص، حنیف، استقامت دین۔ ابراہیم خلیل اللہ دی یہ سیرت سبق دیندی ہے کہ پتھر کس سکتے نے،
پتھر تے پہاڑ ٹوٹ سکتے نہیں، پر رب دے خلیل نو رب دی ذات تو کوئی ہٹا نہیں سکتا۔ تو یا مینوں دسو کسے ہٹایا ہے؟ میں تھوڑی جی جھلک پیش کر دیاں۔ نمرود کتنے سال حکمران رہا ہے؟ 400 سال۔ نمرود نے 400 سال رب کہا ہے۔ قرآن کہندا ہے، میں نہیں کہندا۔ الم تر الی الذی حاج ابراہیم فی ربی ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت قال انا احیی وامیت قال ابراہیم ان اللہ یاتی بالشمس من المشرق فات بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین۔ الم ترى، کیا تو نے دل کی نگاہوں سے، اپنے دماغ سے، اپنے دل سے، اپنے وجدان سے، اپنے حیا سے، اپنی وفا سے، ایمانی محبت اور غیرت اور شرم و حیا سے کبھی غور و فکر اور تدبر اور فہم و فراتت سے کام نہیں لیا؟ کیا آپ نے نہیں دیکھا اس بادشاہ نمرود کا حال جو رب بنا ہوا تھا؟ اس نے مقابلہ کیا میرے خلیل اللہ سے اس مسئلے پہ کہ رب عرش والا ہے یا زمین میں کانا کالا سیاہ نمرود ہے؟ میرے خلیل نے کہا کہ میرا رب وہ ہے یحیی و یمیت، زندہ بھی کرتا ہے مارتا بھی ہے، مردے سے زندہ نکالتا ہے، زندے سے مردہ نکالتا ہے، زمین مردہ ہے اس کو زندہ کرتا ہے، بچے کو نطفے سے ایک انسانی ڈھانچے میں تبدیل کرتا ہے، 7 زمینوں کو ٹکانے لگانے والا، آسمانوں کو جوڑنے والا، پوری کائنات کے نظام کو اس طرح چلانے والا کہ صدیاں بیت گئی، نہ ایکسیڈنٹ ہے، نہ دن رات میں کوئی تفاوت کمی بیشی ہے۔ تو 1000 دفعہ نگاہ آسمان کی طرف اٹھا، ذلیل ہو کے واپس پلٹے گی۔ آسمان رب کی بناوٹ میں نہ درار آئے گا، نظر نہ سوراخ آئے گا۔ کہا میرا رب تو وہ ہے یحیی و یمیت، تو وہ کہندا آنا احیی و امیت۔ یہ تو ممی کرنا، بے گناہ نو مار دیتا تے واجب القتل نو چھڑ دیتا۔ ایویں اج ساڈا حال ہے کہ مجرم دندناندے پھر دے اور ظالم آزاد نہیں، مظلوم روندے پھر دے، کوئی آنسو پوچھنا لگا۔ دکھی انسانیت دے اتے کون رحم کھائے؟ حالات ایویں دے۔ ہن ایک ہی ہویا، اگلی بات خلیل نے کی تھی، فہیم بڑے سن، ذہین بڑے سن، نہ دبنے والے، نہ بکنے والے، نہ جھکنے والے، نہ باطل کی خاطر بکنے اور ریٹ لگوانے والے، حنیفہ یک طرفے، تائیں رب نے امامت دیتی۔ ہن سوال ہویا، انہیں کہا جی میں بھی زندہ کرنا مارنا کیا؟ ان اللہ یاتی بالشمس، میرا رب سورج ادھروں مشرق والوں کڑدا ہے، تو مغرب والوں کڑ۔ اس ویلے کافر ہار گیا۔ کی ہو گیا؟ لاجواب ہو گیا۔ تے ثابت یہ ہویا کہ ابراہیم خلیل اللہ دیاں جڑیاں یہ صفتاں نے، یہ صفتاں ہون تے بندے نو امامت ملدی ہے، یقین تے ایمان تے دعوت تے مبلغ۔ انہوں نے قدم قدم تے دعوت دیتی، ہاتھ نال بھی، بت توڑ کے بھی، کائنات نو رب نال جوڑے ہے۔ اج اسی کیاں ایک چپ تے 100 سکھ۔ اسی دعوت دین والوں تے روک سکنے ہیں، دعوت دے نہیں سکتے۔ تو پھر ابراہیم خلیل اللہ نال ساڈا تعلق کی ہویا؟ اور جہدے نال پیار ہوئے وہ دی بات بھی پیاری لگدی، وہ دی ادا بھی پیاری لگدی۔ ابراہیم خلیل اللہ تے مبلغ سن۔ اج کوئی بادشاہ نال مناظرے کردا ہے؟ اج کوئی حکمران دے سامنے سچی بات امن دی، پیار دی، محبت دی، اتحاد دی، وحدت دی رکھدا ہے؟ نہیں رکھی جاندی۔ اپنی اپنی مسلطاں، اپنے اپنے فائدے، اپنے اپنے پیٹ دے رونے۔ لیکن خلیل اللہ بچ یہ چیز، حنیفہ رب دی خاطر بک گئے۔ جب تک نہ بکے تھے کوئی پوچھتا نہیں تھا، عرش والے تو نے خرید کر انمول بنا دیا۔ دعا کر اللہ مینوں تینوں ہی اے صفتاں عطا کرے۔ اے میں صفتاں دسیاں نے تے اللہ تعالیٰ کہنے نے قد کانت لکم اسوۃ حسنہ فی ابراہیم۔ لوگو اگر جنت چاہیے تو پھر اسوہ حسنہ ابراہیم دا اپناؤ، جنہیں ساری برادری دیاں رسماں چھڑ کے کلے رب دے دین نو غالب کیتا۔ اج اسی تے رسم و رواج دے بندے بن گئے۔ تے دعا کرو اللہ اونا علی سخاوت، اونا علی عقیدہ۔ اگلے لمحے وچ میں عقیدہ بیان کرنا انشاءاللہ زندگی رہی تے اگلے جمعے وچ اسے مضمون نو مکمل کران گے، پر تسی وقت تے آیا جے۔ وقت بڑا تھوڑا ہوندا ہے، لیکن انہاں دی ایک ایک خوبی انشاءاللہ اگر غور نال سنو گے
میں قرآن بھی کثرت نال پڑھاں گا. میں ایویں نہیں کیا کہ 70 جگہ تے رب نے کئی رکوع پر چھڑے نے اپنے یار دی سیرت نال. ایک کم 70 جگہ تے 25 صورتاں وچ آ دے ابراہیم خلیل دا قصہ بیان کیتا ہے. ایک جمعے وچ تے اشارہ بھی نہیں ہو سکتا. انشاءاللہ اگلے سٹیپ وچ میں عقیدہ دس کے بعد ختم کرنا. عقیدے چ تانوں بہت کچھ سمجھ آئے گا، کیونکہ اگے سمجھ لو رب کہندے نے کہ اسوہ حسنہ مینوں پسند ہے تے میرے خلیل دا. تے نبی کریم صلی اللہ علیہ وسلم حکم ہویا سونیا سارا جگ تیرے پیچھے تے تو میرے خلیل دے پیچھے چل. عقیدہ او بیان کر جڑا میرے خلیل نے بیان کیتا. ملت مذہب خلیل دا چلے کیونکہ سارے نبیاں دے دادا جی. تے اگلے سٹیپ وچ میں عقیدہ دسنا کہ ابراہیم علیہ السلام دا عقیدہ کی سی. انشاءاللہ دعا کر اللہ تیرے میرے بچیاں دی اصلاح کرے. اللہ مینوں تانوں بھی یہ صفتاں دیں اپناؤں دی توفیق دے جڑی ہمیں 8-10 دسیاں نے. اللہ سخی بنائے. کنجوسی نال بھی کچھ نہیں لبدا جے تے بزدلی نال بھی کچھ نہیں لبدا. اگر قوموں بزدلی سے بچ جاتی تو بہادروں پہ کبھی موت نہ آتی. اگر ابراہیم خلیل اللہ نے دین سنایا ہے تو رب نے 175 سال بچایا بھی. دن رات دین سنایا ہے تو رحمان نے بچایا بھی. تے جڑی رات قبر وچ ہے وہ باہر نہیں تے جڑی باہر ہے وہ قبر وچ. لیکن آج اسی امن دی راہ بھول گئے، پیار محبت بھول گئے. اور اینا تے دعوت دیو سب ہمارے ہیں، ہم سب کے. اور جو اللہ کے آل بیت اطہار، اللہ دے نبی دے یار سب ہمیں جان سے پیارے ہیں، تاکہ دنیا دا گند تے باطل تے مٹے. توحید دی بات تے کرو، کل قیامت نو کہہ سکیے کہ کملی والے سانو بھی حوض کوثر دے جام پلا دے، اسی بھی پیاس تے دکھ سہ سن تے تیرے دین دی خاطر سہ سن. اللہ مینوں تانوں قبول فرمائے. وآخر دعوانا